علی سیدنا مولانا محمد النبی الأمی وعلی آلہ واصحابہ وبارک وسلم۔ مولاي صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم محمد سید الکونین والثقلین والفریقین من نرب ومن نجم۔ یا الہ العالمین، تیری توفیق دے نال جو محفل کیتی، ذکر اذکار کیتا، درود شریف صلاۃ والسلام حضرت عام سب چیز تیری رضا واسطے تیری بارگاہ پیش کیتی، قبول و منظور فرما۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے وچ تحفتاً، ہدیتاً، نذرانتاً، عقیدتاً، محبتاً سب چیز پیش کیتی، قبول و منظور فرما۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صدقہ توفیل دے نال ازواج مطہرات، اہل بیت اطہار، سرکار دے والدین کریمین، آپ دے چچا کرام، آپ دے تمام اہل بیت اطہار، پنجتن پاک، 12 امام، شہداء کرام، ازواج مطہرات، آپ دے صاحبزادیاں، صاحبزادے، تمام اہل بیت، صحابہ کرام، صحابیات، تابعین، تبع تابعین، امامین، صالحین، صدیقین، تمام غوث، کتب، ابدال و اوتاد، تمام علماء، صلحاء، صوفیاء، اولیاء اللہ، تمام سلاسل دے بزرگان دین، سلسلہ عالیہ، قادریہ، سہروردیہ، کلندریہ، چشتیہ، جہانگیریہ، ابوالعلاء، نقش بندیہ، تمام بزرگان دی بارگاہ پیش کیتے، قبول و منظور فرما۔ یا الہ العالمین، تمام محدثین، مفسرین، مفکرین، تمام علماء، تمام جتنے بھی دین دے کام کرن والے، یا اللہ جتنے بھی صالحین نے سب دی بارگاہ پیش کیتے، قبول و منظور فرما۔ یا الہ العالمین، حضور پاک صلی اللہ علیہ وسلم دے کلمہ گو تمام مومنین، مومنات، مسلمین، مسلمات، مرحومین جنہیں بھی دنیا تو فوت ہو چکے، یا اللہ سب دی روحاں نوں ثواب پیش کیتا، قبول و منظور فرما۔ یا اللہ حاضرین دے جتنے بھی عزیز وقار رشتہ دار، ماں باپ، بہن بھائی، بیوی بچیاں سے جو بھی کوئی 7 پشتاں تک فوت ہویا، یا اللہ سب نوں ثواب پیش کیتا، یا اللہ سب دی مغفرت فرما کے سب دے درجات بلند فرما، یا اللہ سب دی قبراں روشن منور فرما، حضور پاک صلی اللہ علیہ وسلم دی شفاعت اور دیدار نصیب فرما، یا اللہ انہاں دی جنت قبراں جنت دے باغاں چوں باغ بنا دے، یا اللہ۔ یا الہ العالمین، ساڈے سب دے گھراں 'چ خیر و برکت عطا فرما، رحمتاں برکتاں دا نزول فرما، ہر قسم دیاں نحوستاں، بیماریاں، پریشانیاں دور فرما، ہماری آنکھیں منور، دل حقیقت آشنا کر دے، الہی حقائق اشیاء کا علم عطا فرما جیسی کو وہ ہیں، ہر قسم کے علوم و معارف، اسرار رموز، فیضان ظاہری، باطنی، روحانی، جسمانی، علم لدنی، علم خاص، علم مکاشفہ، کشف قبور، کشف قلوب عطا فرما۔ یا اللہ ساڈیاں بیویاں، ساڈے بچے، ساڈے بچیاں دے بچے، ساڈے بھیناں بھائی انہاں دے بچے، ساڈے دوست، ساڈے رشتہ دار، یا اللہ ساڈے اس جماعت نال وابستہ جتنے بھی لوگ نے انہاں نوں بیوی بچیاں سمیت، یا اللہ سب نوں سب نوں صالحین کاملین چوں کر دے، یا اللہ ساڈیاں قیامت تک آن والی نسلاں صالحین کاملین چوں کر دے، یا اللہ سانوں ساڈیاں نسلاں نوں یا اللہ اسلام تے زندہ رکھیں، خاتمہ ایمان تے فرمائیں، یا اللہ دجالی فتنہ تے سانوں ساڈیاں نسلاں نوں محفوظ رکھیں، ہر قسم دے بیماریاں، پریشانیاں، بلاواں، وباواں تو محفوظ رکھیں، یا اللہ ہر قسم دے شر تو محفوظ رکھیں، شر شیطان تو، شر نفس تو، شر جن انس تو، ظاہری باطنی دشمناں تو، یا الہ العالمین جادوگراں دے جادو تو، ظالماں دے ظلم تو محفوظ رکھیں، یا الہ العالمین سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا دیدار اور شفاعت نصیب فرمائیں، یا الہ العالمین سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دست مبارک حوض کوثر دے جام عطا فرمائیں، یا الہ العالمین اپنے عرش دا سایہ، جس دن کوئی سایہ نہیں ہوئے گا، اپنے عرش دا سایہ نصیب فرمائیں، یا الہ العالمین بلا حساب اپنی رحمت خاص دے نال پنجتن پاک دا جنت الفردوس قرب عطا فرمائیں، یا اللہ جنت اپنا دیدار اور سلام عطا فرمائیں، یا الہ العالمین جنہاں نے دعا واسطے کیا، یا اللہ انہاں دی حاجتیاں پوریاں فرمائیں، یا الہ العالمین بیماراں نوں صحت عطا فرما، یا الہ العالمین بے روزگاراں نوں اچھا روزگار عطا فرما، سب دیاں روزیاں 'چ برکت عطا فرما، یا اللہ بے اولاداں نیک صالح اولاد عطا فرما، سب دیاں اولاداں نوں نیک بنا، یا اللہ جہڑے بچیاں دے رشتے نہیں ہو رہے انہوں نے اچھے رشتے عطا فرما، جہڑیاں بیویاں بچیاں پریگننسی 'چ یا اللہ انہاں دے واسطے آسانیاں پیدا فرما، یا الہ العالمین
اس بستی تے خصوصی رحمت نازل فرما یا اللہ اس شہر تے خصوصی رحمت نازل فرما یا اللہ ساڈے ملک پاکستان نو امن و استحکام دا گہوارہ بنا دے یا الہ العالمین جو اس وقت عالمی حالات مار رہے ہیں یا اللہ مسلمانوں نو فتح اسلام شکست کفار فتح اسلام شکست کفار یا اللہ اسلامی حکمراناں نو یا اللہ آپس دے سلوک اتفاق پیدا فرما تاکہ کافراں دے عزائم نو مل کے ناکام بنان یا اللہ برما کشمیر فلسطین دے مسلماناں نو آزادی نصیب فرما الہی خیر گردانی بحق شاہ جیلانی صلی اللہ تعالی علی رسول خیر الکہی سیدنا و مولانا محمد و علی آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم